السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہو تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے 3 ہو گئے نیں تے ڈیرے آ گئے آں۔ تے ادھر چیک کرو، جیہڑا نا مجنوں تے نواں تلیاڑا لیاندا اے تے پھٹا لیاندا اے۔ تے اج جے ٹائم لگا تے مجنوں باہر کڈھاں گے ایہہ پا کے جھٹ۔ تے ادھر چیک کرو، حویلی والیاں نوں ساریاں نوں پٹھے پا کھڑے نیں، ہن دوجی واری کترن لگے نیں۔ ساڈیاں مجھاں نوں اک واری پے گئی اے۔ ادھر گھوڑی نوں باہر بنھیا اے، مجنوں اندر پٹھے پیا کھاندا جی، چیک کرو۔ ہن پٹھے کترن لگے آں نال، فٹافٹ پٹھے کترانے آں تے کم کردے آں۔ ایہہ چیک کرو، مجنوں نوں تلیاڑا پا کے چیک کرن لگے آں، چیک کرو کیسا لگن لگیا اے۔ بس۔ تے ایہہ تے چلو پٹھے پائے نیں تے ایہنوں ایتھے وی کھلا چھڈنے آں، پٹھے شٹھے کتر کے۔ اوہ تموڑی آ گئی آ۔ تموڑیاں تنگ کیتا کہ تموڑی لڑ جے تے بندے دا منہ موٹا ہو جاندا، تہانوں پتہ اے۔ تے ہن میرا دل اے لاہ لینے آں، کیونکہ ایتھے کھنگیاں شنگیاں نیں، ایتھے اڑا لیو سی تے کم خراب ہووے دا۔ جے باہر بنھاں گے نا، فیر ایہہ پاں گے تلیاڑا نواں جیہڑا لیاندا اے، ہن کھول لئیے۔ ادھر طیب ہوریں پٹھے پئے کتردے نیں، نال فٹافٹ پٹھے کترانے آں، کم کرنے آں۔ شہاب ٹر چلیں۔ شہاب صاحب جا رہے نیں پٹھے وڈھن۔ جے ہن کٹ گئے، ہن چک کے لیاؤنے پینے نیں، تے جے نہ کٹے تے فیر جیہڑا نا صبح وڈھ۔ بھائی مجنوں نوں بنھیا جے اوتھے کھرلی تے، تلیاڑا شلیاڑا پا کے۔ چیک کرو تہانوں کیسا لگیا نا، کمنٹ کر کے آپ دسیو۔ تے باقی چیک کرو، ایہہ لد لاہنے والی اے، گھوڑی باہر اے، گھوڑی دی کھرلی چ وی پٹھے پا کھڑے نیں۔ مجنوں نوں جیہڑا نا کھڑکاں پئے ماردے نیں بوری۔ تے ہن جیہڑا نا اسی آہ لد لاہنے آں، فٹافٹ کم کرنے آں۔ طیب ابو نے ادھر پٹھے شٹھے کتر کھڑے نیں تے دوجی واری کتر گھتیے، دھاراں کڈھن the time ہو چلا، اودوں پہلاں پہلاں لد لاہ لئیے، فیر گھوڑی نوں لیا کے وچ واڑنے آں تے فیر جیہڑا نا کوئی ہور کم کرینے آں۔ پہلاں فٹافٹ لد لاہ لئیے، کیمرہ پھڑانے میں تے بندہ کوئی نہیں۔ چلو خیر ای اے، ہن جی فٹافٹ لاہنے آں۔ لو بھائی، لد ساری اکٹھی کر لئی اے، ہن ریڑھی لیاؤنے آں، لیا کے لد وچ پانے آں تے سٹنے آں، فٹافٹ کم مکائیے۔ ٹائم جیہڑا جے، ٹائم 3:40 ہو گئے نیں، 3:50 تے دھاراں کڈھنیاں نیں۔ ریڑھی کتھے؟ ریڑھی لیا کے باہر باہر لا لئی جے، کی نوں آہندے نیں، بالے نال، کیونکہ جیہڑا نا ادھروں اندر واڑدے آں، کھوبا کھوبا ہویا اے تے تد وت جیہڑا ایتھوں لنگھنی نہیں۔ اوتھوں ای جیہڑا نا نشانے مار کے سدھا وچ پانے آں تے سٹنے آں فٹافٹ، کیونکہ ٹائم دھاراں دا ہو چلا اے۔ ادھر گھوڑی باہر کھلوتی ہوئی اے، اوہنوں ایتھے کوئی پٹھے پا کھڑے نیں، اوہنوں فٹافٹ لد صاف کر کے پٹھے پا کھڑے نیں، اوہنوں لیا کے اندر واڑنے آں۔ تے بھائی چیک کرو، کمرہ صاف ستھرا کر چھڑیا۔ ہن گھوڑی نوں واڑنے آں اندر، گھوڑی پٹھے شٹھے کھا لے۔ ٹائم 3 وج کے 48 منٹ ہو گئے نیں، 50 منٹ ہو چلے نیں۔ ایہنوں واڑ کے ہن کڈھنے آں پہلاں دھاراں، فیر تہانوں وکھانے آں باقی دی روٹین۔ چل وی گھوڑیے، چلیے اندر۔ ٹھہر جا، ٹھہر جا، ٹھہر جا، ایہہ نہیں۔ ادھر آ۔ بس کر۔ بھئی گھوڑی نوں لیا کے اندر واڑ چھڑیا جے تے ہن جیہڑا نا کڈھنے آں دھاراں، فٹافٹ کم کرنے آں۔ گھوڑی چیک کرو، جا کے پٹھے کھان لگ گئی اے۔ تے مجنوں جیہڑا اوہنوں پٹھے پائے نیں، اوہ کوئی نہیں پیا کھاندا۔ ادھر چیک کرو، مجھاں نے پٹھے کھا کھڑے نیں، سانبھ کے کھرلیاں ویہلیاں۔ ہن کٹا چھڈنے آں مجھ ہیٹھ تے دھاراں کڈھنیاں۔ چل وی کٹیا چلیے، ددھ پینا نہیں او۔ کٹا جو کھولن لگو سیاپا پا چھڈدا۔ پراں ہو ہاں، کلے ہتھے نال تے توں کھولن نہیں دینا۔ دوویں ہتھ ای لانے پینے۔ ویکھاں سور۔ بھائی کٹا چھڈ لیا، ہن ایہہ پہلاں ددھ پی لے، فیر اسی اپنی جماں چو لئیے۔ رج کے پی لے۔ بھائی دھاراں کڈھ چھڑیاں جے، ہن احمد صاحب جیہڑا نا پانی ڈاہن لگ گئے نیں مجھاں نوں، تے نکیاں کٹیاں نوں ڈاہ چھڑیا نیں۔ ادھر چیک کرو، مجنوں نوں جھٹ کریلا چاڑھ چھڑیا۔ تے رضا ویکھو لما سی، ایہنے اپنے ول کھچ لیا پیرے نال۔ پٹھے کھاندا کوئی نہیں سی پیا، پٹھے پائے ہن وچ، فیر اساں کریلا چاڑھ چھڑیا۔ آ گئی اے۔ دودھی والا اتوں دی آوے کڑے سا، اینوں ایہہ ٹور جیہڑے آ نا اتوں ایتھوں جانے دا، ایہہ کم مک جے۔ سو اوسے سڑک توں پراں اترو۔ کہ نہیں؟ تے فیر آہ ڈول مینوں دیو نا، تے گڈوا پھڑ لو، گڈوا پھڑن اوکھا اے۔ اج بھج کے پہلے ای پھڑ لیا۔ کل پھڑیا سی، پتہ لگا ہن۔ تسیں پائی آ ویسے۔ تے اج کل ڈرمی لے آیو 50 والی۔ مین وی سوکھا کتے دا۔ تسیں سکون نال اوہدے چ پایا کرو ہن 10 والی۔ 10 والی ویہلی ہوندی اے، اوہدے چ گھر دا ہوندا اے۔ ویہلی ہوندی، دو ویہلیاں۔ اوہ اک بھرنی اے میں، فیر دھونی پینی۔ بئی دودھی صاحب آ گئے ہن، فیر دودھی صاحب نوں دتا ددھ۔ ہن چل کے بھانڈے دھونے آں، فیر چلنے آں پٹھے لین۔ احمد صاحب پٹھے پان دے مجھاں نوں دوجی واری، تے اسیں چلاں دے پٹھے لین، جیہڑے فیر آ کے کترنے نیں اگوں جیہڑا نا صبح واسطے۔ جیہڑا کڑیالا ای لانے آں۔ جٹ کھائے کے ایتھے۔ لے، ہن کھا پٹھے۔ کھا لے، کھا لے ہن رج کے۔ لے بھائی، مجنوں دا کڑیالا لاہ چھڈیا، ہن پٹھے پیا کھاندا اے۔ ادھر طیب ہوری پٹھے پان لگ گئے نیں۔ اسیں وی نال نال پوانے آں، کم کرنے آں۔ ایہہ ترے، اک، دو، ترے، چار، پنج مجھاں نوں پے گئے نیں۔ ایہہ باقی ساریاں رہندیاں نیں، اوہناں نوں فٹافٹ نالوں نال پانے آں، کم کرنے آں۔ اوہو، احمد اج طیب دی سختی لین دی آ۔ اج طیب نوں سکیں دا۔ ایہہ لے۔ احمد نے تے آکھیا بابا چس وی ہوندی اے، نرے پا پا کے دئی جاؤ نا۔ تے بھائی ساریاں مجھاں نوں پٹھے پے گئے نیں تے ہن پٹھے کترن لگ گیا۔ تے پٹھے کتر کے تے فیر چلنے آں پٹھے لین۔ اک پال لیاؤنی پینی اے، کیونکہ روز لیاؤنی پیندی اے۔ پٹھے روز گھٹ جاندے نیں ایس ٹائم، کیونکہ نرے ہیڑے پیندے نیں پئے۔ تے فیر چلنے آں پٹھے لین۔ چیک کرو، ساریاں مجھاں پیاں کھاندیاں نیں، ایہہ رج کے بہہ رہی اے۔ ہاں بھائی، جیہڑا نا مجنوں پے گیا سوڑا بئی مینوں واڑو اندر، کیونکہ روز ایس ٹائم واڑ چھڈی دا ہن۔ تے اج ساڈی صلاح ذرا جھڑکا واڑنے تے، کیونکہ جیہڑا نا ایہہ ہولی ہولی فیر ایہنوں باہر ای بنھنا کرنا اے۔ گھوڑی اگوں سون والی اے تد واسطے۔ تے اج جیہڑا سوڑا پے گیا بئی مینوں واڑو، کیونکہ ایس ٹائم واڑ چھڈی دا اے۔ تے ہن چھالاں چھولاں ماریاں سو جھٹ، ہن تے کھلو گیا سی کیونکہ تھک گیا۔ ادھر طیب ہوری ریڑھی لے کے اپڑ گئے نیں، اسیں وی چل کے نال پٹھے لدانے آں تے کم کرنے آں فٹافٹ۔ اک پال کھڑنی اے تے جا کے کتر کے تے فیر جیہڑا نا اوہ والے پٹھے صبح پانے نیں۔ تے داتری مار چھڈیا کر۔ آپ نہیں جانا۔ کٹا لیاؤنا میں۔ لیاؤ فیر۔ لو بھائی، پٹھے وڈھ گھتے نیں، ہن کٹا لیاؤنے آں تے کٹا جوڑنے آں ریڑھی چ، پٹھے کرنے آں۔ اج ٹیمے نال وڈھ لئے نیں۔ کٹا لیاؤنے آں، پہلاں جوڑنے آں، وچھیرا ای اوتھے ای اے، ہن کھلو گیا اے۔ ایتھوں کیمرے چ تے نظر کوئی نہیں پیا آؤندا۔ اونج ہن سکون نال کھلو گیا، کیونکہ اوہنوں پتہ لگ گیا ہن مینوں کوئی نہیں کھولنا۔ ہن بازاں مارن ڈے آ۔ جے میں جانا تے ایہنے مچھر جانا۔ میں اوہ سامان لیاؤنا، اوہ گدی جیہی لینی، اوہ فٹافٹ لے آؤنا میں۔ ویکھو بھائی، ہن کھلو گیا، پہلاں کنج مچھریا سی، ہن ہن پتہ لگ گیا میں ایتھے ای رہنا وچارا۔ ہن ایہہ کھڑنے آ رسی وی تے کٹے تے ریڑھی تے پہلاں جیہڑا نا دھرنا اے۔ ویکھو مینوں ویکھیا ہن اوہنے لگ گیا وی مینوں کھولو۔ چل پچھے ہو جا کے، چل بیک موڈ لا۔ ہاں جی۔ تسی جیک لاؤ۔ جیک لانا پینا۔ جیک لاؤ۔ لاؤ، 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 جیک لاؤ۔ ایہہ کلے ہتھے والا کم نہیں۔ لاؤ نا جیک۔ نال ہتھ لاؤ نا، تسی وی جیک لاؤ۔ ایہہ جیہڑا وی جیک لاؤ۔ سارا۔ اوئے چک کھڑ یار۔ ویکھاں، جان کے میرا بانہہ دی پیڑ کیتی کھڑی آ۔ ویکھی۔ اینوں ڈبل کر، ٹھیک آ۔ بھئی کٹا جوڑ لیا، ہن پٹھے کھڑنے آ ڈیرے۔ شہاب صاحب صبح وا تے وڈھ رہے نیں، پہلاں داتری نال، فیر داتر نال، فیر داتری نال، فیر داتر نال گرک۔ تھوڑے جیہے گرک کیتے، فیر صحیح وڈھے، ٹھیک اے۔ میں لے ای جاں، میرا دل اے۔ چل ہن تے ٹر۔ بھئی جیہڑا نا شام پے چلی اے، ہن مجنوں نوں واڑ چھڈنے اندر، پٹھیاں دا ریڑھا لے آندا۔ ہن اینوں واڑنے اندر تے چل کے جیہڑا نا کھا پی لے جھٹ۔ ایتھے تھوڑے جیہے کھادے سو پٹھے۔ بھئی مجنوں نوں اندر واڑ چھڈیا جے۔ ادھر چیک کرو، ایہناں ساریاں پٹھے کھا چھڈے نیں فیر دوجی واری وی۔ تے باقی کم شم مک گیا، مجنوں نوں اج ذرا لیٹ واڑیا۔ تے جیہڑا نا ہولی ہولی انج آ چا جے دی۔ باقی اج دا ولاگ ایہہ سی۔ تے باقی جیہڑا نا ایہہ سی اپنی اج دی روٹین۔ تے امید کرنا تہانوں میری روٹین ایہہ والی ویکھ کے مزہ آیا ہووے گا۔ تے میرا دل ہن ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ۔ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، اینوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ تے جے نہ پسند آیا تاں تہاڈی مہربانی کر چھڈیو، جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔